تے یوٹیوب فیملی واسطے دعا کی کرو گے تسی؟ دعا اسی ایہہ کراں گے، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، اللہ پاک ایہناں نوں اینا کو رنگ لائے، اینے کو رنگ لائے، ایہہ سانبھ نہ سکن۔ تے ایہناں دے سبسکرائبر کنے ہون؟ ایہناں دے اینے کو سبسکرائبر ہون کہ جیہدا کوئی حساب نہ ہووے۔ نہیں۔ سبسکرائبر تے سبسکرائبر ہون۔ تے انگلش چ کنے بھائی؟ انگلش، I don't very hurt me, touch me, I to my heart, for دو دو داتنی درم پہ۔ ٹھیک ہے، ایہناں دے اینے ہون، انگلش چ بڑے ہی ہون ایہناں دے۔ یہ گند ڈال رہا ہے، یہ دیکھیں تو کیا یہ کیا کر رہے ہو؟ یہ کیا کر رہے ہو آپ؟ او، او۔ ہاں جی، السلام علیکم جی، گڈ مارننگ، گڈ آفٹرنون، کی حال چال ہے سب دا؟ خیریت نال او، ٹھیک ٹھاک ہو؟ خوش رہو، آباد رہو، دعاواں چ یاد رکھو۔ نویں تے سبسکرائب کر دیو، آلریڈی سبسکرائبر ہو تے شیئر کر دیو۔ لائک ضرور کریا کرو ویڈیو نوں۔ تسی اج کل لائک نہیں کردے تے یا مینوں لگدا ہے کہ میرا جیہڑا نا اوہ چل رہیا ہے، کی کہندے نیں، شارٹ فال چل رہیا ہے، ڈاؤن چل رہیا ہے یا کچھ چل رہیا ہے کہ کم جیہڑا نا خراب ہویا ہے۔ ویورز اج کل جیہڑا نا سانوں لفٹ نہیں کرا رہے۔ سو ہاں جی برو، تے ٹائم ہو گیا نماز عصر دا، تے آ جا چلیے۔ چلو۔ چلو۔ چلیے۔ چلو۔ ہاں جی چاچو جی، گڑ کھا لیا 1.5 کلو؟ مکمل ہو جائے۔ آؤ۔ جلالہ کے محبت اللہ کے رسول کے محبت ہے۔ اللہ کے رسول نے فرمایا، ایک صحابی نے فرمایا، یا رسول اللہ، قیامت کب آئے گی؟ تو آپ نے فرمایا، قیامت کو کیا تیار کر رکھا ہے؟ انہوں نے فرمایا کہ کچھ بھی نہیں ہے، صرف اللہ، اللہ کے رسول کی محبت ہے۔ تو اللہ کے رسول نے فرمایا کہ المرء مع من أحب، انسان اسی کے ساتھ ہوتی ہے جس کے ساتھ کیا محبت ہو۔ اب صحابہ کتنا خوش ہو گیا کہ بارے ہماری محبت اللہ کے ساتھ ہے، رسول اللہ کے ساتھ ہے، اسلام کے ساتھ ہے، قرآن کے ساتھ ہے، یہ ہماری کامیابی ہے بھائی۔ تو انشاءاللہ میں اس آپ سے بھی درخواست ہے کہ انشاءاللہ اللہ سبحانہ وتعالیٰ جو زندگی کو دیا ہے، اس کو اس رخ پر لائیں گے کہ اللہ ہم سے راضی ہو جائے۔ تو بھائی دیکھو، زندگی ایک ہے اعمال، ایک ہے مال اسباب۔ مال اور اسباب پر وعدہ نہیں ہے، لیکن ایمان اور عمل پر وعدہ ہے۔ جو صبح گھر سے نکلے گا، کہا، بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوة الا باللہ۔ یہ ایک فرشتہ اعلان کرتا ہے کہ کامیاب ہو گیا، تم حفاظت ہو گیا، اور لو جی، برو دی خدمت ہو رہی ہے، چپس ہی ایتھے جناب کھا۔ تے چپس دے وچ پتہ کی بھریا نے؟ کی صاحب جی؟ چکن۔ صاحب جی، آہو۔ صحیح گل ای۔ چکن چپس جی۔ ہاں، ایہہ مرغے دی جیہڑی چربی لتھدی ہے نا، چکن دی جیہڑی چربی لتھدی ہے، اوہدا آئل بنیا تے اوہدے چ چپس فرائی ہوئی ہے۔ تاں ہی کہیا نا، چپس جیہڑی ہے نا بھائی، اوہدے چ۔ سناؤ۔ بس ٹھیک ٹھاک۔ I love you صدر صاحب۔ چم لاں تہانوں رب۔ یوٹیوب فیملی واسطے دعا کی کرو گے تسی؟ دعا اسی ایہہ کراں گے، اللہ پاک ایہناں نوں سلامت رکھے، اللہ پاک ایہناں نوں اینا کو رنگ لائے، اینے کو رنگ لائے، ایہہ سانبھ نہ سکن۔ تے ایہناں دے سبسکرائبر کنے ہون؟ ایہناں دے اینے کو سبسکرائبر ہون کہ جیہدا کوئی حساب نہ ہووے۔ نہیں۔ سبسکرائبر تے سبسکرائبر ہون۔ تے انگلش چ کنے بھائی؟ انگلش، I don't very hurt me, touch me, I to my heart, for دو دو داتنی درم پہ۔ ٹھیک ہے، ایہناں دے اینے ہون، انگلش چ بڑے ہی ہون ایہناں دے۔ خوش رہو، آباد رہو۔ ہاں، بالکل۔ Go to hell with the graveyard, ہیں؟ ہاں، یس۔ 1000 روپیہ بھار نے مینوں دین گے نے ہن۔ کون؟ سارے چپس کھا کے۔ کیہڑے؟ صاحب ہوری۔ کیوں کہ ایہہ اج لینا، فیر ویاہ توں بعد لینا۔ اچھا، اچھا، چلو۔ ہاں۔ اوتھے وی آلو کھا کے آیا دفتر، ایتھے وی توں آلو کھان لگا۔ اچھا، لوڈڈ فرائز تے نال؟ نال کافی۔ تے مینوں کی کھوانا جے؟ کیونکہ پہلے دن جے تیرے تے میں پیسے لا دتے نا، فیر اگوں جنی چھٹی رہنا، فیر میرے ہی رہنے نیں۔ ایس واسطے اج توں لائیں دا نا، اگوں وی تیرے لگن دے۔ نہیں، اج میں تہاڈا والا کی، تہاڈے نصیب بڑے ماڑے نیں۔ میں اج لانے نیں نا، اگوں تہاڈے ہی لگنے نیں۔ نہیں، نہیں، انج نہیں ہوندا، انج نہیں ہوندا، ایہہ نہیں ہوندا۔ آرڈر ہمارا آ گیا، بھائی کی آ گئی ہے چائے۔ یہ کارڈیمم نہیں پیتے کیونکہ ان کو جو ہے نا وہ سوٹ نہیں کرتی، اور یہ لوڈڈ فرائز ہیں، اور میرا جو ہے وہ کوارٹر پاؤنڈر ہے، ڈبل۔ فرائز تو میں نے کھانی نہیں ہے، یہ برو ہی کھائے گا۔ ٹھیک ہے جی۔ اچھا، ایہدے چ ایہہ ہویا، ایہناں the mistake ایہہ ہوئی ہے کہ برو نے آرڈر دتا سی ودآؤٹ باربیکیو ساس، تے ایہدا ود باربیکیو ساس آ گیا، سو اسی آرڈر ریپلیس کران لگے آں، تے ریپلیس ہوندا تے فیر لواں، کیونکہ مینوں کم ہے تھوڑا جیہا، ٹھیک ہے نا؟ تے لو اسی فیر کھانا شروع کریے، تے فیر یوٹیوب فیملی نوں پتہ ہے ہن برو آ گیا، تے بس فیر چاہ جیہڑی اوہ چلے دی میکڈونلڈ، تے ساڈا جیہڑا نا بیٹھک سجے کرے دی انشاءاللہ۔